ایدہ تقدس دہر تے افضل بھی بے حسابہ کڑوکڑا ہا علی دی آمد دے بعد کعبہ بھی لائق سجدے دے آتی آہے علی اکوئے مقام بخشے ہوئے تا کعبہ کڑوکڑا ہا جہس نبیے دے نال نسبت مہربانی سے جہس نبیے دے نال نسبت تا اے محابہ کڑوکڑا ہا ایدہ تقدس دہر تے افضل بھی بے حسابہ کڑوکڑا ہا علی دی آمد دے بعد کعبہ بھی لائق سجدے دے آتی آہے علی کوئے مقام بخشے ہوئے تا کعبہ کڑوکڑا ہا علی کوئے مقام بخشے ہوئے تا کعبہ کڑوکڑا ہا علی کوئے مقام بخشے ہوئے تا کعبہ کڑوکڑا ہا اور ملنگ مولا کو کیا منے در ملنگ مولا کو کیا منے در نبی بھی مشکل کشا منے در جوان ویچ کوئی جوائر تا ہے نسیری اج تے خدا منے در